عرشا والے رب دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دے سچے اور میٹھے فرامین سنی۔ حضرت ابراہیم علیہ السلام دی پوری زندگی امتحانات دے اندر گزری، بڑے بڑے اوکھے پرچے، بڑے بڑے مشکل امتحانات تو حضرت ابراہیم علیہ السلام نو گزاریا گیا ہے، لیکن صدقے جاواں انہاں دے پائے استقامت تو کہ حضرت ابراہیم علیہ السلام دے پاؤں جڑے نے وہ ڈگمگائے نہیں، بلکہ ہر پیپر دے وچوں میرا خلیل 100 نمبر لے کے پاس ہوئے، اور ہر ازمائش اور امتحان دی پٹھی دے وچوں میرے خلیل کندن بن کے نکلے۔ اور پھر مزے دی بات یہ کہ زمین دی دھرتی تے تنے تنہا حضرت ابراہیم علیہ السلام تے یا کچھ دیر تو بعد انہاں دے بھتیجے حضرت لوط علیہ السلام آپ دے نال ملے۔ باقی آپ اکثر فرمایا کرتے سن اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض، اللہ تو آسمان تے کلے تیرا خلیل زمین تے کلے، لیکن اللہ دی اکائی تے یکتائی تے خدا دی احدیت تے سمدیت، خدا دی الوہیت تے ربوبیت دا ڈنکا میرے خلیل نے بے تڑک ہو کے بجایا ہے، نہ قوم دیاں دھمکیاں کو گھبرائے، نہ قوم دے بے رخی انداز دے کولوں گھبرائے، نہ باپ دے کولوں گھبرائے، جتھے اللہ دی توحید دا موقع بنیا بیان کرن دا اوتھے گڈ کے رب دی توحید تے اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دا اعلان کیتا ہے۔ میں گزشتہ جمعے دسیا سی کہ اپنے باپ نو واز کر رہے ہیں، کتے قوم نو واز کر رہے ہیں، جدے اندر ایک شک رہ گئی کہ حضرت ابراہیم علیہ السلام رات دا ٹائم ہے، عمر بالکل تھوڑی ہے، تے آسمان دے اتے اللہ نے کئی نشانیاں اپنے خلیل نو وکھائیاں، تے انہاں نشانیاں نو ہی دلیل بنا کے سوال بھی خود کرتے ہیں اور دی تردید بھی خود کر رہے۔ نبی ہمیشہ بچپن تو ہی فہم و فراست دا مرقع اور مجسمہ ہویا کرتا ہے، نبی شروع تو ہی ذہین ہویا کرتا ہے، عقل مند دانائی دا محور تے مرکز ہویا کرتا ہے، تے باپ نو قرآن کی کہندا ہے، اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اللہ فرماندے نے اسی ابراہیم علیہ السلام نو زمین تے آسمان دے اندر اپنی نشانیاں وکھائیاں، اپنی قدرت دے کرشمے وکھائے، اپنی الوہیت دے ربوبیت دے کرشمے دکھائے، انہاں دے اندر اے بھی سی فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا يُحِبُّ الْآفِلِينَ۔ رات دا ٹائم ہے، رات چھا جاندی ہے، رات دا اندھیرا غالب آ جاندا ہے، تے آسمان دے اُتے ایک تارا ویندے نے، ستارے ٹمٹما رہے نے، ایک ستارہ نبی ابراہیم علیہ السلام نے ویکھیا تے آندے نے قال ھذا ربی، ابا جی اے جڑا ستارہ اے ہی میرا رب ہے۔ ستارے ویکھے، سیارے ویکھے تے آپ ہی سوال کیتا ابا جی آ میرا، کیونکہ قوم سیاریاں دی پوجا کردی ہی، چند دی پجاری سی، سورج دی پجاری سی،
پتھراں دی پجاری سی، درختاں دی پجاری سی، پتہ نہیں کنے کو خدا سن، 5000 خداواں دی قوم پجاری سی، ہر فرد دا تے مرد دا، ہر عورت دا خدا وکھرا وکھرا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے اے جڑا ستارہ ہے نا ابا جی، اے میرا رب ہے۔ ویندیاں ویندیاں فلما افلا قال لا احب الآفلین، ستارہ جڑا وہ مٹ جاندا ہے تے آندے نے ابا جی جڑا چھپ جائے، جڑا مٹ جائے، میں انہوں رب مندا ہی نہیں۔ کو سمجھ آ رہی ہے؟ اسی بھی ایک گل کہنے ہاں، جڑا مر جائے، جڑا مٹی چ چھپ جائے، وہ مشکل کشا، بولو بولو بولو، وہ حاجت روا، وہ مختار کل، وہ گنج بخش رنج بخش نہیں ہوندا، وہ لجپال نہیں ہوندا۔ ساڈی بھی دعوت ہے حضرت ابراہیم دے عقیدے تے، حضرت ابراہیم دی سیرت تے، حضرت ابراہیم دے موقف تے، حضرت ابراہیم علیہ السلام دے مسلک اور منہج تے، اس دور دے اندر اس کتاب تے اتارن والے دی قسمیں اگر کوئی جماعت کھڑی ہے تو جماعت کا نام مسلک اہل حدیث ہے۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام کی رگ رگ دے اندر، میرے خلیل دے خون دے قطرے قطرے دے اندر اللہ دی اکائی تے خدا دی تنہائی جری سی، وہ بے وسط ہوئی سی، اس طرح مسلک اہل حدیث ہوے، اہل حدیث دا فرد و بشر ہوے، اہل حدیث دا بچہ بچہ ہوے، ساڈے بھی خون دے قطرے قطرے دے اندر اللہ دی توحید، خدا دی یکتائی تے خدا دی تنہائی جری بے وسط ہے۔ اہل حدیث دا سر کٹ سکدا ہے، غیر اللہ دی آستانے تے جھک نہیں سکدا۔ میرے خلیل الرحمان علیہ السلام دا انداز دیکھو، ابا جی جیڑا چھپ جائے وہ مشکل کشا، بولو بولو، یہ توحید دی وجہ تو ہی رب نے قیامت نو سانو پنے نگانا۔ ہاں کیونکہ گناہ بڑے نے، غلطیاں بڑیاں نے، قیامت نو آواں گے، اللہ دا دربار ہوئے گا، کہاں گے اللہ گناہ بڑے لے کے آئے، لیکن تیری ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرایا، تیرے نبی دی سنت سے بدعت دی ملاوٹ نہیں کی تھی۔ انشاءاللہ اہل حدیثو، بریلوی بھائیو، سنی بھائیو، آنے والو، خدا نہ اپنے عقیدے نو شرک دی امیزش اور شرک دی ملاوٹ تو پاک کر لے۔ خدا دی قسم کھا کے کہنا دوسرے گناہ تیرے رب نے رحمت دی چادر چی ہنگال کے پرا کر چھڑنے۔ دیکھنا آندے نے اللہ، آندے نے ابا جی جیڑا چھپ جائے، لا احب الآفلین، میں او دینا محبت کردہ ہی نہیں۔ جیڑا دنیا تو مر جائے، جنہوں آپ کفنان دے دفنان دے نے، آپ مٹیاں پاندے نے، اسی بھی اونا نہ محبت کر دے، بولو بولو، جیڑا مر جائے مشکل کشا، جیڑا مر جائے حاجت روا، جیڑا مرا ہوئی مٹی چ چھپ جائے وہ مختار کل، لاجپال غریب پر نواز نہیں ہوندا۔ فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ ہائے ہائے، جنہ قرآن تو بٹھے، اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتاں نازل فرما، تے جنہیں آئے نہیں اللہ انہاں دے سینیاں نو قرآن دی خوشبو نہ معطر فرما، تے قرآن دی روشنی نہ منور فرما۔ اللہ اللہ، جدو دیکھیا نا چند اپنے جوبن چاہندا ہے، چند دی روشنی پھیل جاندی ہے، تے آندے نے ابا جی قال ھذا ربی، ابا جی اے چند میرا رب ہے۔ فلما افلا، جدو چند بھی ٹر گیا، قال لئن لم یہدنی ربی، فرمایا جڑا چند نے اے میرا رب نہیں ہے تے چھپ گیا، اے مینوں ہدایت دے سکدا ہی نہیں۔ ہائے ہائے،
لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ، اے جڑی قوم چند دی پوجا کر دی ہے انہاں نوں میں گمراہ دینا میں پیا۔ فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ، جدوں سورج طلوع ہوندا ہے آندے نے ابا جی اے وی میرا رب ہے تے اے سب تو بڑا رب ہے، ہاذا اکبر سب تو بڑا رب۔ فلما افلت، جدو سورج غروب ہو گیا تے آندے نے کالا یا قوم، ہائے ہائے ہائے، کالا یا قوم انی بریء مما تشرکون، فرمایا میں اس چیز تو بری ہاں جڑا تسی اللہ دی ذات نہ شرک کر دے ہو۔ اللہ اللہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، میں تے اس رب دی طرف توجہ متوجہ میں تے او دا تابعدار ہاں جس رب نے زمیناں تے آسماناں نو پیدا کیتا ہے تے مشرکو میں تھوڑے شرک تو بالکل بری ہاں، میں مشرک نہیں۔ وَحَاجَّهُ قَوْمُهُ قَالَ أَتُحَاجُّونِّي فِي اللَّهِ وَقَدْ هَدَانِي وَلَا أَخَافُ مَا تُشْرِكُونَ بِهِ إِلَّا أَن يَشَاءَ رَبِّي شَيْئًا وَسِعَ رَبِّي كُلَّ شَيْءٍ عِلْمًا أَفَلَا تَتَذَكَّرُونَ، اے میری یہ قوم ہے تسی میرے رب دے بارے چ میرے نال جھگڑا کیوں کر دے ہو؟ کیوں جھگڑ دے ہو میرے نال اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دے بارے؟ اتحاجونی، تسی میرے نال جھگڑا کیوں کر دے ہو فی اللہ اللہ دے معاملے چ، ولا اخاف ما تشرکون به شیئا به الا ان یشاء ربی، فرمایا میں ڈردا نہیں جو تسی شرک کر دے ہو، میں نہ کو ڈردا نہیں ہے جڑے تساں رکھے نے، تے میرا تے عقیدہ اے وے جو کردا ہے او رب بھی کردا ہے، جویں میرا رب چاہے اوویں ہی ہوندا ہے۔ واسع ربی کل شیء علما، میرے رب دے ہاں ہر چیز دا علم جیڑا بڑا وسیع ہے۔ افلا تتذکرون، کیا تسی عقل نہیں کردے؟ آئیے ایتھے تے واز ہو رہی ہے کہ ان پارا نکل آیا 17واں، سورت دا نام ہے سورہ الانبیاء، تے اللہ فرماندے نے اعلان کر کے کہہ دیو وَلَقَدْ آتَيْنَا رُشْدَهُ وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَٰذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آباءنا لها عابدين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين۔ اللہ اللہ حق اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام قوم سامنے میں تے ہن اللہ دی اکائی دا ڈنکا وجا رہے نے تے آندے نے میرے ابا جی تے میری قوم، باپ تے قوم نو دعا نو برابر رکھے کیتے کلے ابا جی نو واز کیتا ہے، کیونکہ توحید دا آغاز ہمیشہ اپنے تو شروع ہوتا ہے۔ نبی علیہ السلام نے بھی جدو اعلان کیتا تے صفا دی پہاڑی تے چڑھ کے سب تو پہلے اپنے نو کٹھیاں کیتا ہے تے کی آندے نے قولوا لا الہ، اپنے نو کیتا ہے لا الہ الا اللہ
تفلحوا تملکون العرب والعجم کہ سب تو زیادہ مخالفت پھر اپنے ہی کیتی ہے، بول دے نہیں کتے شیب ابی طالب دی جیل چ بند کیتا 2.5 سال تک، بیوی بچیاں سمیت۔ شیب ابی طالب دی جیل کتے سی؟ پہاڑ دے نال، مکے دے نال پہاڑاں دے وچ سی۔ 2.5 سال تک بیوی آقا فرماندے نے اینے میں مجبوری تے تنگی دے دن کٹے کہ میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا۔ ساڈے واسطے تے توحید سانو ایویں ہی لب گئی ہے نا، اور توحید دی قدر پوچھنی ہے تے بلال حبشی کو پوچھ، توحید دی قدر پوچھنی ہے تے حضرت اما سمیہ کو پوچھ، توحید دی قدر پوچھنی ہے تے بی بی زنیرہ کو پوچھ، نبی دے یاراں کو پوچھ، آل یاسر کو پوچھ، عبداللہ بن ارواحہ کو پوچھ، جنہاں دے ٹکڑے کر کر کے پہاڑ اپنا کرائے دے اندر سر دیتا گیا۔ اما جی آسیہ کو پوچھ، سانو تے توحید لبی ہے محل دے وچ، پھر بھی اسی قدر نہیں کرتے۔ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام آدھے نے میری قومیں تے میرے ابا جی، تماثیل جڑی ہے تمثیل دی جمع ہے، عربی دے اندر تمثیل کیا جاندا ہے جڑا اپنا پتھر دا بت نہیں ہوندا، اس بت نو عربی چ تمثیل آندے نے، بہتے بت ہون تے تماثیل ہوندا ہے۔ فرمایا میری قومیں تے میرے ابا جی اے جڑے بتاں دے تسی مجاور بن کے بیٹھے ہو، آکفون دا معنی ہوندا ہے مجاور بننا، ایک جگہ تے بیٹھنا، وانتم آکفون فی المساجد، اتکاف کرن نو کہندے، اتکاف بندہ ایک جگہ تے بیٹھدا کہ مختلف جگہ تے ایک جگہ۔ فرمایا تسی اب بتاں دے پجاری بن کے بیٹھے ہو تے بتاں دے تسی مجور بن کے بیٹھے ہو۔ یہ مجوراں دا ٹبر ادوں دا شروع ہویا ہے، کل دا نہیں، یہ نبی ابراہیم دی قوم تو ہی شروع ہویا ہے۔ اے جڑے بتاں دے پجاری بن کے بیٹھے ہو، فرمایا ایک گم اچھا نہیں، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو، گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کسے قبر دے اتے مجاور بن کے بہن نالوں بہتر ہے کہ تو تپ دے کولیاں دے اتے بہ جائیں، کسے کولیاں دے پینا گوارا کر لے، کسے قبر دے اتے مجاور بن کے نہ رہی۔ آمینہ دے لال دنیا تو جا رہے ہیں تے آپ نے دعا کی تھی ہے اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائیں، اللہم لا تجعل قبری عیدا، اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائیں۔ یہ پوری کائنات دے سردار دعا کر رہے ہیں تے میرے پیغمبر دی دعا دا نتیجہ ہے اللہ نے قیامت تک اوتے معاہدہ دی ڈیوٹی لا دی تھی، اور نبی دی قبر نال اونچی قبر لاہوریوں کہہ دیا ہے، بولو تے صحیح یار کی ہوئے، نبی دی قبر نال اونچی کسے دی قبر ہے؟ تے میرے نبی دے صحابہ دی جماعت 1,44,000 صحابہ سن، کسے صحابی نے نبی دی قبر تے کو مجاور بن کے بیٹھے؟ بولو تے صحیح، کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا چاہ رہے ہیں، نبی دی قبر نو غسل دیتا ہے، پیغمبر دی قبر دا طواف کیتا ہے، نبی دی قبر تے سجدہ کیتا ہے۔ جے نبی دی قبر دا سجدہ نہیں، طواف نہیں، غسل نہیں، چڑھاوا نہیں، چادر نہیں، تے پھر عام قبراں دا بھی طواف کرنا جائز نہیں۔ پھر انہاں قبراں دا طواف کیوں کرنے؟ اب میرے کو ویڈیو موجود ہے، شہباز کلندر دی دربار دا طواف نہیں ہوتا، ہائے انہوں پوچھو انہوں نے جا کے، وہ آندے نے جی جدا مکے نہیں جایا جاندہ وہ اتھے طواف کرو، اور چھپڑی ایک لگی ہے گندے پانی دی اودے وچوں بھر پانا آندے نے زمزم، رب نے کیا مشرکو
جے تھانوں میں نالیاں دا گندا پانی پیا پیا کے نہ ماریا تو مینوں بھی رب کنے کہنا؟ زمزم دے مقابلے کرنا ظالمہ گندے پانیاں دے گٹراں دے. اللہ میری توبہ، اس روئے زمین پہ اگر طواف ہو سکتا ہے تو بیت اللہ دا اگر بوسا دیتا جا سکتا کائنات کے اندر تو حجر اسود ہے. کسے پتھر نو بوسا دینا جائز نہیں، کسے قبر تے دربار دا طواف کرنا بھی جائز ہے، غسل دینا بھی جائز ہے نہیں، تے مجاور بن کے بہنا بھی جائز. آندے نے کو قوم آندی قالو وجدنا آباءنا لہا عابدین، ساڈے جڑے وڈیرے سن وہ انہاں بتاں دے پجاری رہے نے، انہاں بتاں دے مجاور رہے نے. حضرت ابراہیم آندے نے قال لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین، تسی تے تھوڑے وڈیرے سارے کھلی گمراہی دے اندر سن. تے اگو قوم آندی قالو اجیتنا بالحق ام انت من اللائبین، کیا تو ساڈے کول حق لے کے آیا ہے تے اے جڑے ساڈے خدا نے بت نے انہاں نہ تو کھیلنا چاہنا ہے، ساڈے نہ تو کھیل تماشا کرنا پیا. حضرت ابراہیم آندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین. ہائے ہائے میری ایک قوم ہے، میرا تے تھوڑا رب اوے جڑا آسماناں نو پیدا کرن والا ہے تے زمین نو بھی پیدا کرن والا ہے. فرمایا انہیں ہی پیدا کیتا ہے. زمین تے آسماناں نو پیدا کرن والا کون ہے؟ بولیا جے بولیا جے. امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بهجة ان تنبتوا شجرها أإله مع الله ما كان لكم ان تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون امن جعل الارض قرارا وجعل خلالها انهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله بل اكثرهم لا يعلمون امن يجيب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض أإله مع الله قليلا ما تذكرون. اللہ کہنے نے کون ہے جن نے آسمان نو چھت بنایا؟ بولو نا. تے زمین نو فرش کنے بنایا؟ دنیا دے بابے کسے نو لیاؤ نا تو انہوں کہوا کپڑے دا تمبو ہی بغیر باساں تو سانو کھلار دے. تے جن نے ایڈا بڑا تمبو تان چھڑیا بغیر دیوار تے سہارے تے ستونہ تو او دی ربوبیت نو ظالمہ مندا ہی نہیں. کوئی سہارا تے ٹیک ہے آسمان تھلے؟ او ایتھوں آسمان دا جڑا سفر ہے نا 500 سال دا اے چھت تے پئی ہے 12 فٹ تے 13 فٹ تے پئی ہے نا، اس تو اتلی بھی کوئی 10-12 فٹ تے پئی ہوئے. تے رب دی چھت دا وایا کنا ہے؟ ایس چھت دا موٹاپا کنا ہے؟ 6 انچ 7 انچ. تے جڑا رب دی چھت ہے او دا موٹاپا کنا ہے؟ رب دی چھت دا موٹاپا 500 سال دی مسافت ہے. تے ایک لینٹر تو دوجے لینٹر دا وایا بھی 500 سال دا ہے. تے 7 منزلہ لینٹر ہے تو انہیں بین بھی کو نہیں جے پایا. جے انہیں پایا تو دسو کوئی دیوار بنائی ہے؟ کوئی بین وہ بولو تو صحیح کی ہویا ہے؟ کوئی گاڈر جمال کمال والے ہوں. ویخ لے اس رب کائنات دے کارنامے، اللہ دی ربوبیت ویخ لے، او دی تخلیق ویخ لے کنیاں لے. تے او دے لینٹر چ جوڑ بھی کوئی نہیں، تے او دے لینٹر نے ٹوٹنا بھی نہیں، تے او دی چھت نو گھن بھی نہیں جے لگنا.
اللہ فرماندے نے کون ہے جنہیں آسمان تو می پایا ہے تے اے جڑے باغات تے بغیچے میں جنہیں تھان پیدا کیتے نے تے ما کان لکم انتم بتو شجرہا فرمایا سارے کام کرن دے اندر اے جڑے درختاں دے کلے ٹھوکے نے ویکھنا نہر دے اوتے کنے درخت نے اے کلے کنے ٹھوک دتے نے الہم اللہ اے سارے کام کرن دے اندر رب نہ ہور بھی کوئی ہے اگے اللہ فرماندے نے کون ہے جنہیں زمین نو بچھونا بنایا ہے وَجَعَلَ خِلَالَهَا أَنْهَارًا اے نہراں کنے چلائیاں نے سبحان اللہ تے اے پہاڑ بلندو بالا کنے ٹھوکے نے اللہ فرماندے نے وے سمندر وَجَعَلَ بَيْنَ الْبَحْرَيْنِ حَاجِزًا 7 سمندر ویکھ لینا جنہاں دا کنارہ ہی نظر نہیں آوندا تے او دی گہرائی دا کسے نو پتہ ہی نہیں الہم اللہ اے کم کرن چ ہور بھی کوئی ہے ہی بل اکثرهم لا یعلمون اکثر لوگ جڑے نے او دی توحید نو جانتے ہی نہیں ام یجیب المستر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اللہ فرماندے نے کون ہے جڑا بے قراراں دیاں بے قراریاں سندا ہے کیڑا ہی جڑا بیماراں نو شفاواں دیندا ہے کون ہے جڑا دکھیاں دے دکھے دکھڑے دکھاں نو سکھائی تبدیل کردا ہے کون ہے جڑی لاچاراں تے مجبوراں دیاں پکاراں نو سندا ہے اللہ فرماندے نے کوئی ہے ہی دنیا دے اندر الہم اللہ کوئی ہور الہ ہے ہی اگلی اللہ فرماندے نے وہ کون ہے جڑا کائنات دے اندر ہواواں نو چلاندا ہے امن یہدیکم فی ظلمات البر والبحر ومن یرسل الرياح بشرا بین یدی رحمتی الہم اللہ تعالی اللہ اما یشرکون امن یبدأ الخلق ثم یعیدہ ومن یرزقکم من السماء والارض الہم اللہ قل ہاتوا برہانکم ان کنتم صادقین اللہ توحید دے قرآن تے مک گئی کیڑا جیڑا دنیا دے اندر پیدا کرنے والا انسانیت کائنات دی مخلوق نو پیدا کرنے والا کون ہے بولیا جے کون ہے جیڑا رزق دین والا آسماناں تے زمیناں دے وچوں الہم اللہ کو ہور الہ ہے رب بار بار الہم اللہ الہم اللہ نال قدرتاں نرم گوریاں نو سخت زمین چو بار لیا نوالا پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتر چھان دے لئی اگا نوالا لوریو ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے وکھو وکھرے پھل اگان والا اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جان دئی کلا آسمان والا سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتھر نہیں بنا سکدا پتھر جے ٹہنی نالو ٹوٹ جاوے سارا جہان مل کے نہیں لا سکدا اللہ دے نے جے میں پتھر توڑ دیا نا تے دنیا دی کوئی طاقت جوڑ نہیں سکتی تے میرے جڑے نو کوئی بابا توڑ نہیں سکتی اگر کوئی توڑ سکتا تے لیاؤ اللہ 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 حق اللہ میرے بھائی اگے اللہ فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نو قوم آندی ہے اے ابراہیم چھڈ ساریاں گلاں آ ساڈا میلہ ہونڈے ہے تے چلا میلے چلی ہن میلیاں دی ابتدا کتھوں ہوئی او بول تے چھڈو کی ہویا
حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی قوم سب تو پہلے میلے جاندی سی. آندے نے چھڈ یار کی ایویں گلاں کرن چلا میلے چلیے. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری قوم اللہ اکبر فما ظنکم برب العالمین. حضرت ابراہیم علیہ السلام اس تو پچھلی ہے وَإِنَّ مِنْ شِعَتِهِ لَإِبْرَاهِيمَ اِذْ جَاءَ رَبُّهُ بِقَلْبٍ سَلِيمٍ اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَاذَا تَعْبُدُونَ أَئِفْكًا آلِهَةً دُونَ اللَّهِ تُرِيدُونَ فَمَا ظَنُّكُمْ بِرَبِّ الْعَالَمِينَ فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ فَتَوَلَّوْا عَنْهُ مُدْبِرِينَ فَرَاغَ إِلَىٰ آلِهَتِهِمْ فَقَالَ أَلَا تَأْكُلُونَ مَا لَكُمْ لَا تَنطِقُونَ فَرَاغَ عَلَيْهِمْ ضَرْبًا بِالْيَمِينِ. ترجمہ سن لو. قوم کہنے لگی چلا میلے چلی. حضرت ابراہیم آدھے میں بیمار ہوں بھائی, میری طبیعت ٹھیک نہیں, صحت ٹھیک نہیں. محدثین نے لکھا بیماری کا دی سی منو اللہ دی توحید دی بیماری, میں نہیں بھائی جا سکتا. تھانو شرک دی بیماری, تھانو شرک دی بیماری ہے توحید تو تھی آوازدار تو ہی جاؤ. وہ جب قوم چلی گئی تو انہوں نے جرا بت خانہ سی نا, بت خانہ واڑے خانہ واڑا بتاں دا واڑا انہوں نے اگے رکھیاں نے قسم قسم دے کھانے. تے حضرت ابراہیم وڑ کے بت خانے چ قوم تے ساری ادھر گئی تے بلا کی آندے نے الا تاکلون او کھاندے نہیں ہوئے. تے میں کہیا اج کل دے مولوی دا پھیرا وجدا نا, انہیں کھا پی جانے ہیں نہ دینا دے بول دے کون مولوی کو چیز چھڑ دے جی اللہ معاف کرے. ایویں آندے نے مولوی بھوکے مر دے. مولوی آفر کے مر سکدا, بھوکا نہیں مر سکدا.